السلام علیکم، کی حال چال نیں سجنو، بیلیو، مترو؟ سب خیریت اے؟ صبح صبح اٹھ کے اللہ نوں یاد کر کے نہا دھو کے نکلے آں کم تے، اللہ خیر کرے۔ تے کم تے پہنچن توں بعد جناب ایہہ لیا آرڈر پہلا، آرڈر لے کے چلے آں لیک سٹی، لیک سٹی سوسائٹی جی، اڈا پلاٹ، رائیونڈ روڈ تے۔ تے بڑی پیاری سوسائٹی بنی اے جی۔ آرڈر لے کے جا رہے آں، پہلے آرڈر، اللہ خیر کرے۔ تے ایہہ لیک سٹی سوسائٹی دا بلاک ہیگا اے، بلاک M1۔ تے M1 جان واسطے جناب آہ رستیاں دے وچوں سکولاں دے کولوں لنگھدیاں لنگھاندیاں، ایہہ بلڈنگاں وڈیاں وڈیاں، ایہہ وڈے وڈے کوٹھے انج بنے ہوئے نیں، کیا بات اے، ایہناں تے بڑا پیسہ لگیا ہویا اے۔ تے خیر، ایہہ سڑک تے تھوڑا جیہا پانی لگیا، ایہدے چٹکارے توں اگانہہ لنگھے آں۔ ایہہ جناب عالی سڑک، ایدھر اودھر سڑکاں، سروس روڈ تے ایہہ جیہڑی سائیڈ آلی نکر آلی گلی اے، ایہدے تے جاندے آں۔ بھاؤ میرے کول واہوا ای چوکھا ای تیز لنگھیا، پتہ نئیں ایہنے اگے جا کے تے اگ بجھانی سی۔ خیر، ایہہ گڈیاں ایدھروں اودھروں لنگھ رہیاں نیں، کوئی کھلوتیاں نیں۔ وچوں اسیں وی سکوٹر نوں پایا ہویا تے جا رہے آں، اللہ خیر کرے۔ ایہہ آ گیا کٹ، ایتھوں بڑا اوکھا بچی دا، کیونکہ دوواں سائیڈاں توں کٹ ہیگا تے کوئی پتہ نئیں چلدا گڈی کدھروں آ رہی۔ ایہہ اوہ جگہ اے تے سامنے ایہہ بلڈنگاں اوہ نیں، ایہناں دے وچ اک بلڈنگ اے براڈ وے رحمت دا پیزا، جتھے میری سب توں پہلی نوکری سی، زندگی دی وی نوکری پہلی سی تے اس فیلڈ دی وی پہلی نوکری سی۔ خیر، ایہناں درختاں کولوں ہوندیاں واندیاں آپدی منزل والے پاسے منہ کیتا ہویا تے جا رہے آں اللہ نوں یاد کر کے۔ ایہہ لنگھدیاں لنگھاندیاں، ایہہ بھاؤ سائیکل تے، اج وی سائیکل والے بندے فٹ نیں، اسیں سکوٹراں تے بہہ کے سانوں سمجھ نئیں آندی۔ ساڈے کول موٹر لاریاں آ گئیاں نیں، سانوں کوئی پتہ نئیں، ساڈی ہمت نئیں۔ ایہہ جناب عالی M1 وڑ کے ایس گلی چ وڑے آں تے آرڈر لے کے جا رہے آں۔ اگانہہ جا کے تے فیر کسٹمر دا ویٹ کراں گے۔ ایہہ جناب عالی M1 دی گلی نمبر 4 اے۔ ایہہ اوہدے وچ گھر نیں سجے کھبے دوناں پاسے۔ تے جس گھر میں جانا اے، اوہ گھر دا نمبر ہیگا اے 99، مطلب ہک گھٹ پورا 100۔ تے میں ذرا تاں سپیڈ نال سدھا سدھا جا رہیا، کیونکہ میں تقریباً ہر دوسرے دن ای اس گھر دا آرڈر لے کے جاندا رہیا۔ آرڈر دین توں بعد فیر رات ہو گئی جناب عالی۔ ایتھے اللہ خیر کرے، سارا دن کم توں بعد ایہہ رات دی ویڈیو وچ تاں فوراً لا دتی اے کہ میں بعد دن نوں ویڈیو بنا نئیں سکیا سی۔ تے رات نوں ویڈیو فیر، ایہہ 12 ربیع الاول دی رات، تے 12 ربیع الاول دی رات وچ ایہہ کجھ سڑکاں سوہنیاں، بلڈنگاں دے اُتے لائٹنگ شائٹنگ ہوئی ہوئی تے سوہنیاں سڑکاں بنیاں، تیار کیتیاں ہوئیاں۔ کجھ گورنمنٹ نے کیتیاں نیں، کجھ لوکاں نے تے پرائیویٹ آپدے خرچیاں تے کیتیاں نیں۔ خیر، محنت کیتی۔ میرے ولوں سارے مسلماناں نوں دل دیاں بہت ای اتھاہ گہرائیاں نال 12 ربیع الاول بہت بہت مبارک ہوئے۔ تے سارے لوک اللہ پاک دی ذات اگے دعا کرن کہ اللہ پاک دی ذات اس ربیع الاول دے مہینے دے صدقے ای ساڈے گناہ معاف فرمائے، جیہڑے ساڈے فوت ہو گئے، دنیا توں چلے گئے نیں، اوہناں دی بخشش فرمائے، جیہڑے بیمار نیں اوہناں نوں تندرستی دیوے، جیہڑے پریشان نیں اوہناں دی پریشانیاں دور ہون۔ تے خیر، ایہہ لائٹاں لوٹاں توں بعد ایہہ میں اس جگہ تے پہنچ گیا جتھے میں ڈیلی دی ویڈیو پانا۔ خیر، ایہہ جگہ بڑی فیمس اے، بڑی مشہور جگہ اے۔ ایتھے میں ڈیلی آندا جاندا رہنا۔ تے تسی مینوں دسیو ایہہ کیہڑی جگہ اے۔ تے سارے بھراواں نوں السلام علیکم۔